یزنی وہو مؤمن او جدن زانی زنا دا بار چا کھڑ دے ایمانوں کنو کانڈ والا کھڑ دے جرن بی بی انہیں سونے جملے کو علایا تے طبیعت چ ہوش آیا ٹپ دے کاندھ واپس پچھو تے توبہ توبہ ویندا کریں دے ڈاڈی بھاراں سجدے وچ رو رو اللہ کنو معافیاں طلبیں دے ڈامی دیوار میرا میٹھا عربی فتح نال مدینے شہر وچ آویں دے کل مدینے دے غلامیں وانتے حضور کو جنگ دی فتح دی مبارک پیش کیتی ہے میرے حضور کل دی مبارک قبول فرمائیے نوبت ایتھ آئیے جو حضرت سال بیان سلام بلائیے آدھے عربیہ فتح دی مبارک ہوئی میرے حضور میں جلال نال دٹھے نے دیکھتے فرمینن اخرج یا منافق ہٹ ونجوے منافقا میں محمد دے سامنے بھی نہ آ جو دعوے میری محبت دے لئی کھنی یہاں میں والی دید پرائی گھر والی ڈولائی کھنی میں محمد دا کلے جا دکھائی کھنی ایمان دی پار جلئی کھنی ڈھائے پہ حضور دے قدمے بچ آدھے سائیں جو فرمائی سچ فرمائی واقعی میری غلطی ہے ہن میرے اکھیں چھری نال کٹ سٹو میں راضیاں بھادے چواتیں دے لائق ہن میرے آنکھیں جو تہاڈا دل چاہے فرماو پر یہ منت لاو میں کو اپنے در کنو دور نہ ہٹاو حضور فرمینن مسلمان دی عزت رولن والے کو میں محمد اپنی کچیری وچ بلہا نہیں سکدا مسلمان دی عزت رولن والے کو میں محمد اپنی امت وچ رلا نہیں سکدا اخرج یا منافق ہٹ ونج میں ظالمہ صحابہ کو آرڈر مل ویندے کوئی اندی باہ کنو پکڑیں دن کوئی اندی زلفیں کنو پکڑیں دن روندا روندا باہوں من کھڑیں دن دنا گھر پنے چیخا مارے نس فریاداں کیتے نس یتیم بچی ہس ماں مر گئی ہوں بی بی دی جرن بابے دا فریاداں سن دیے یتیم بچی دوڑتے بابے دے گل وان چمبڑ دیے آدیو میرا مٹھا بابا اماں دی قبر میرا ہاں کڑھیں دیے تہاری فریاد میرا زیرہ کڑھیں دیے اے کہیں کوک کہیں فریاد آدھے غادبہ محمد الرسول اللہ میرا مٹھا محمد رس گے ان جان بی بی دے منہ چو نکلے جے میرا مدنی رس گے تے ساڈا سارا جھگا مس گے ہن کہیں امید دل چلائی بیٹھیں بے اجن کی ہاں آساں بچائی بیٹھیں جو حضور کو منا ورنہ قہر خدا دا آوے سی ساڈا سارا جھگا جلاوے سی روتے آدھے میری بچی کیا پوچھ دی سارے ہیلے مکا آیا پر ایک امید دل چ بچا آیا بی بی آدھے دس میرا بابا کیا امید بچائی بیٹھی آدھے میرا مدنی ڈاڑھا کریم میرے مدنی کو بھمدا اصلوں یتیم یتیم نال میرا احمد ڈاڑھا کریم ہن ایہا میری سقیم تو جل میرا ہیلا بن میرا وسیلہ بن آدھے بابا فکر نہ کر میں بوچھن گلچ پہیں دیاں ایو سر حضور دے قدمیں جل سٹیں دیاں محمد محمد پکارتے تے کو منا دکھیں دیاں آدھے میری بچی نہ کر جرم ہو من میرے وال کھلن تیرے متن عربی رس پوے میرا ڈوڑا جھگا مس پوے ایمیں کر میرا پٹکا میرے گلچ پئی جل تو گھلیں دی جل محمد محمد پکریں دی جل میں گھلیں دا جلا متن کئی بہانے میرا سائی منیچ پوے تے میرا کالا منہ متن دھویچ پوے ہن بی بی بابے دے گلچ پٹکا پائیں دیے دربار رسول اللہ نو گدھی وین دیے ساری خدائی نیر کھڑی وہیں دیے پر حضرت سال بے دی زبان بھی دی پکریں دیے آدھے خلق کے راندے ہوئے دنیا کے ٹھکرائے ہوئے
آئے ہیں اب در پہ تیرے ہاتھ پھیلائے ہوئے سرکار جلال چن تے ہک خیال وچن حضوری میں دیکھتے فرمیندن او دھی خمسانہ آدھے جی میرا محبوب شہانہ فرمائنے جے ابا مٹھا ہووی تا اتھائی کھڑی رہ ونی جے میں محمد نال پیار ہووی تا بابے کنو ہاتھ چھوڑ دے میری کملی وچ ہاتھ جوڑ دے قبلہ بھامے بی بی عمر وچ ایانی ہئی پر عشق دے ملک چ سیانی ہئی بابے کنو ہاتھ چھوڑ دیتے سن لجپال عربی دے قدمے وچ سر جول دیتے سن سر رکھ حضور دے قدمے تے عرض کریں دیے فدا کا ابی و امی یا رسول اللہ عربیہ میرا ابائی صدقے تھی وی میری اماں بھی گھلیچ پوی ہن بابا ویندا آہدے او میری بچی تو سائیں دے قدمے تو سر نہ چامی میں جانا میری قسمت جانے رات رون دے عمر نبھے ساں ایہو داغ قبر گھن ویساں او جیتی ماہی نہ منی سی میں رومن دی بس نہ کرے ساں ترے دی مہارا سال بعد جنگلے وچ رونے تے جرن ہیندا رومن عرشیں والے کنے پنے میرے مدنی کنے جبریل حاضر تھے کہیں گناہیں کو یاد کرتے روتا دیکھ جو ان دی رحمت کو جوش اندہ کی میں ہے تریجی نمہار جبریل حاضر تھے آدھے عربیہ میرا رب فرمے دے میں بھی منیچ گیا ہن تو ہی منیچ پہ سرکار فرمے دن وے سلمان عرض کریں دے جی میرا عربی سلطان فرمائنے ون گولا میرا جوان ویسے ہی کالتا فرمائے وے ہوں کو رو لاؤں آج جہدو جو ہوں کو گو لاؤں میرا مدنی فرمین دن وے سلمان وے جڑے رولیں دن وال رول گے کو اوہے وسیں دن کیا پتہ قبلہ کے دے گیا میرا جانی جان مدنی فرمین دن وے فلانا پہاڑی ہوں دے مغرب والے پاسوں ایک جھکاڑی اتھائیں ایک آجڑی کھڑے ہوں آجڑی کو ساڑے یار دی تاڑی وہ اگے ٹائم تھوڑا ہے تو نعرے شروع کر دیتے نہیں نعرے دا ہی میں کہا اعلام پر 2 منٹ یہاں گال میری پوری تک کرانے اڈو ٹائم مک گئے اڈو تو نعرے شروع کر دیتے ہیں کروں ہی گال کو پورا یا بس چا کروں درود شریف چا پڑھو سب حضرات فرمایا ون سلمان گولا میرا جوان سائیں کتھے تہاڈا جوان فرمانے فلانا پہاڑی ہوں دے مغرب والے پاسوں ایک جھکاڑی اتھائیں ایک آجڑی کھڑی ہوں کو ساڑے یار دی تاڑی گن سلمان سائیں ڈٹھے نے آجڑی اجڑ جمع فرمائی کھڑے پر روندے روندے ڈاڑھی ہنجھوں نال پسائی کھڑے آدھے یار ڈس میں کون سال باقی تھے آدھے میں نہیں جاندہ سال بے کون آخر جاندہ نوی تے وال روندہ کیوں کھڑی او جائیں نبی دے غلامے دو اکھ لائنی انہیں کو رومن دی اٹکل کدہیں آئی نی وے کیوں کھڑا روندی معلوم تھی دے کچھ ڈٹھی کھڑی بنیا کھس آوے سلمان سلمان فرمیندن آوے سال با اج ماہی منیچ گئی میں جمپ جو مارے سے دل وچ کئی خیال ویندا لیندے تے آہدا ویندے خوش تھی فریدہ شاد ول خوش تھی فریدہ شاد ول او دکھنے کو نہ کر یاد ول اجھو تھیوم جھوک آباد ول ایہانینی وہندی ایک منی روندا ویندے ونجتے سرکار دی خدمت حاضر تھیندے جن سرکار دے خدمت وچ حاضر تھیندے سرکار نماز مغرب دی شروع فرمائی کھڑن یا سورت حضور تلاوت فرمائی کھڑن الہاکم التکاثر حتی زرتم المقابر
بے انجا ہرس حواس پھتو ہے اسا کو یاد نہ کیتو ہے جتی قبریں دا منہ نہ ڈٹھو ہے اسا کو یاد نہ کیتو ہے چیخ جو ماری اس زیرا پھٹ گئے منہ کنو تھی لہو دا گھٹ گئے میرے حضور سلام والے نماز دا فرمائنے سلمان گھن نہیں میرا جوان ہاں قبلہ ہونے قدم حاضر تھیندے فرمائنے کور نہ مار التحیات کنو پچھے مائے کنے جبریل آئے میں کو آکس عربیاں ہون غلام دا آوان موک گی ہون غلام دا ہر ہیلا رک گی ہون خود ٹرتے کرم فرمائی ون خود ٹرتے رلے کو بھاکل پائی ون کتھے میرا غلام سائیں چوتھی صف دے وچ ڈھٹا پہ سرکار صفا میں دے چرے دن چوتھی صف وچ ڈھٹے ہوئے گوان چائیں دن ہوں جانی مانے اکھیں راہ پیاں تکیں دن سر رکھس حضور دے قدمے وچ تے آہدے لج پا لڑ لگی دی لاج کو پال محمد اور لڑ لگی دی لاج کو پال محمد تونے میں عیباں والنیاں او چنگیاں دے گل پم دن بریاں پے ویں دن پیتا پالنیاں لجپال کریمہ مہربانی فرما کہ بلا سینے کنے جندائی کھڑی ہس ایمیں نمانی اکھی نال دیکھ حضور دعا دے آدھے اب نزا کی تکلیفیں برداشت نہیں ہوتی تم سامنے آ بیٹھو دم نکلے بآسانی حضور دے نگاہیں وچ نگاہ رلن میرے حضور دے نیر لڑ گن سرکار غلام دا سر جھولی وچ پئی بیٹھن ایمیں نیو نیو تے بوسے بیٹھے دین دن سارے غلام نیر کھڑے وہیں دن اہدن یا لیتنا متنا حاضل یوم کاش ربا ایہا موت اسا پاؤں ایمیں مرد ویلے جھولی حضور چاساؤں تو سائیں چاہ دو جو مرد ویلے حضور دی جھولی ملے بلکہ نماز نہ پڑھن نال مل سی ہمسائیں کو دکھامن نال مل سی میرے سجنوں غلام اللہ کو پیارا تھی گے سرکار سر جھولی وچ پئی بیٹھن تے بیٹھے فرمین دن منظر بہاز المضروب اوے مار کا دسو میرے ہی مارے ہوئے کو کائیں مارے میرے ہی کٹھے ہوئے کو کائیں کٹھے ان قبلہ کون بولے تے کون دسے جیتی 6ویں صدی دا عاشق جامی بول پہ آدھے بے جرم و خطا قتلم او بے جرم و خطا قتلم از ناز بتا کر دی خود تیغ و ندی برمنو نام دیگراں کر دی او عربیہ اپنے نینا دے تیر چلائی بیٹھی اپنے نازے نال مسائی بیٹھی قاتل لوگے کنو پچھوائی بیٹھی اد حسن ملی ہے خود شور بجہاں کر دی ہر زخمی و بسمل را مصروف فغاں کر دی فرمانے جلدی کرو میرے غلام کو غسل دیواو ای کو کفن پواو بڑا جوڑتے میں محمد کنے گھناو قبلہ دے غسل جوڑ جنازہ گھنن آ کریمہ کرم فرما غلام دا جنازہ پڑھا فرمائنے تسا تحمل فرماو اندے جنازے کو حالی دیرے میں سائیں اڈو تہدی جو جنازہ جلدی کرو ہون ہدی جو دیرے فرمائنے میں آپ پہ علین دانی جیتی میرا کریم فرمین دانی میرے رب دائی ہو اعلانے اندے جنازے دی دیر فرماو تے مدینے دے گلے گلے بیچ آل نوت المدینہ گلے گلے میں ہو کے ون پھرواو سائیں چاہو کا دیوں کیا اعلان کروں فرمایا ایہو ہو کا ون دے وہ جو رضی محمد بے محب ہی
جو اج لجپال عربی روٹھے غلام نال منیچ گے اج لجپال عربی روٹھے غلام نال پرچیج گے قبلہ ہو کا ودا مل دے مدینے دے گلے وچ کاؤ ونج پئیے بی بی خمسانہ دے کنے وچ او یتیم بچی سن دیے اج میرے بابے دا بخت جگیج گے اج روٹھا ماہی میرے بابے نال منیچ گے آئیے یتیم بچی حضور دی خدمت وچ قبلہ میں سنے میرے بابے نال منیچ گیو فرمائنے میری بچی میں بھی منیا میرا رب بھی منے اچھا قبلہ میں کو دیو موکل میں کو دیو اجازت میں بھی بابے نال منی چاں ابے نال پرچی جاں فرمائنے ایک واری نہیں لاکھ واری منیچ قبلہ کتھے میرا بابا فرمائنے او سامنے کھٹتے جھوک لئی پہ ہن دوڑیے یتیم بچی محبت نال عشق نال دوڑیے تے جڈن بابے دے کھٹڑے دے قریب گئیے منہ تو جو چادر لہائیے یتیم بچی دی دید کفن تے ون پئیے فریاد یتیم بچی دی نکل گئیے آدیو میرا مٹھا بابا لکھ مبارکی جو روٹھا ماہی منائی ویندی پر میں رول گئی کو نکھیڑی کھڑائی ویندی رے مکلایا جھوک لڑائی ویندی جنن یتیم بچی دی آہ نکلیے فریاد نکلیے میرے مدنی دی رحمت کو جوش آگے فرمائنے نہ رو یتیم بچی نہ رو میری بچی او جنن تیری آہ نکل گئی ہے رب دے عرش دی چوٹی حال گئی ہے نہ رو یتیم بچی ہن ونڈا میں تے چون تو سائیں کیا ونڈیں دو فرمائنے جے صبر نہ کر سکیں میں ہون دعا دے ہاتھ اٹھے ساں تیرا ابا زندہ کر تے کو ہون ملے ساں تے جے صبر چا کر رہے تیرے بابے کو جنت دی ٹکٹ آتا فرمے ساں تیرا ابا میں محمد بنوے ساں او زہرا تیری بھین چا بنے ساں خدیجہ تیری ماں جنوے ساں این چونے تیری مرضی اون چونے تیری مرضی قبلہ بھامے بی بی عمرچ آیانی ہئی پر عشق دے دفتر وچ سیانی ہئی روتے حضور دے قدمے ڈھائے پئیے آدھیے گھول گھتاں سارا خیش قبیلہ ایک مدنی تیرے ناتوں گھول گھتاں سارا خیش قبیلہ ایک مدنی تیرے ناتوں ایک پل دور نہ تھی ماں سونا تیری زلف دی ٹھنڈڑی چھاتوں تائیں جہاں ابا ملے زہرا جہی بہن ملے خدیجہ جہی ماں ملے تے اجانا میں کو خدا ملے میرے حضور جنازہ پڑھایا میرے عربی جنازے دے نال وال خود سدھایا ہن حضور جنازے نال پہ ویندن ایمیں ٹردے ویندن میرے حضور جو ملمشا علی ابہام قدم ہے جو پورا پیری زمین تے نہیں ویندے رکھیں دے پبیں دے زور تے ویندے ٹردن جیتے ابو بکر صدیق سائیں دیکھتے عرض کریں دن لما تمشی ہاکذا یا رسول اللہ عربی آئے کہیں ٹورے جو پورا پیری زمین تے نبھے رکھیں دے فرمائنے ابو بکر سیاں نزلت الملائکتوں من السماوات السبع جو ست اسمانے دے فرشتے میرے غلام دے جنازے وچ موجود پیر رکھن دی جاہ کائنی وے اوہے ویندے ٹردن اور جنہیں کو فرشتے تے نگاہ کائنی اچھا قبلہ تو ہاں کو نظر دین تو ہاں کو تکلیف تھی دیئے آپ بہو اسا چیندو تے ونج دفنے دوں آپ فرمائنے میرے رب دا ایہو اعلانے جو قبر تائیں خوشحال ہوئے تے کملی والا خود ہی دے نال ہوئے میرے سجنوں اے نعمتاں مل سن دعا منگی کر رب اکھ دتی تا حضور دا دیدار نے جے زبان دتی آئی تا درود والی گفتار دے جے دل دتی تے ول مسند سرکار دے اللہ میرے جملے قبول فرماوے